مکرمہ تے دوجا مدینہ المنورہ، یہ دو ایسے عظیم شہر نے جس گلی چو ایک کری لنگ جاؤ وہ گلی بھی نہیں بھول دی، جس شے تے نظر پہ جائے وہ شے بھی ذہن چو نہیں جاندی۔ مکے دیاں چیزاں بھی لاجواب، مدینے دیاں چیزاں بھی لاجواب، مکے دے بازار بھی لاجواب، مدینے دے بازار بھی لاجواب، مکے دیاں عمارتاں بھی لاجواب، مدینے دیاں عمارتاں بھی لاجواب، مکے دے بازار بھی لاجواب، مدینے دے بازار بھی لاجواب، مکہ بھی شان والا، مدینہ بھی شان والا، مکہ بھی عظمت والا، مدینہ بھی عظمت والا، مکہ بھی مرتبے والا، مدینہ بھی مرتبے والا۔ ارے مکہ ہووے جتھے اللہ دا کارے، مدینہ ہووے جتھے رسول اللہ دا کارے، مکہ ہووے جتھے بیت اللہ ہے، مدینہ ہووے جتھے محمد الرسول اللہ ہے۔ مکہ ہووے جنہوں کعبۃ اللہ کیا جاندہ ہے، جدے وال منہ کر کے دنیا عبادت کرے انہوں مکہ تے بیت اللہ کہندے نے، تے جدے صدقے بیت اللہ بنے انہوں محمد الرسول اللہ کیا جاتا ہے۔ ایسیاں عظیم راما، ایسے عظیم رستے جتھوں بندہ ایک کری گزر جائے زندگی ختم ہو سکتی ہے اور راہ بندہ نہیں بھول سکتا، زندگی ختم ہو سکتی ہے اور رستے بندہ نہیں بھول سکتا۔ پھر شاعر نے بڑا خوبصورت ترجمہ کیتا، انہیں آکھیا کہ دنیا دیاں سفراں تو اے بندہ یا کوئی تے جاندا اے، پر سفر مدینے دا ہر وار بڑا سونا، اے سفر مدینے دا ہر وار بڑا سونا، سو رب دی مدینے دا او دربار بڑا سونا۔ حضرات بندہ اتوں سفر کر کے جاندہ ہے، 2 گھنٹے دا سفر ہوئے بندہ بے بے کے تھک جاندہ ہے، بندہ آندہ جناب ساہ لین واسطے گڈی نو روکیا جائے، اے جناب کدھرے روک کے پانی پی لیا جائے، کدھرے روک کے لتاں جیڑیاں نے انہاں نو کھول لیا جائے، لیکن جس وقت بندہ مدینے دا سفر کردہ ہے اتھو جہاز تو لگ کے 6 گھنٹے دا سفر بندہ ایک سیٹ پہ بے کے گزار دیندہ ہے، کد واسطے کے سفر مدینے دا ہر وار، اوے سفر مدینے دا ہر وار، سو رب دی مدینے دا سردار بڑا سونا، اور اونجتے مسجد نبوی دی ہر چیز بڑی سونی، پر جیڑا روز دے نال جڑیا او مینار بڑا سونا، جیڑا روز دے نال جڑیا او مینار، سو رب دی مدینے دا او دربار،
مدینے تو جدائی ایک عاشق نو مار دیندی. چلدیاں پھردیاں ٹائم گزردا ہے لیکن اس نو بیان کرنا بہت اوکھا ہے، بہت مشکل بات ہے. جیڑا نہیں گیا اللہ انہوں لے کے جائے، کیونکہ وہ تڑپدا پیا کہ کدی ایک بار میری حاضری ہو جائے. تے جیڑا گیا ہے انہوں نے پوچھ کے ویکھو، آن تے دل نہیں کردا، تے جدوں آ جائیے پھر دل کردا ہے ہن بار بار حضور دی بارگاہ دے اندر جائیے، ہن بار بار کملی والے دی بارگاہ دے اندر جائیے، بار بار حضور دی بارگاہ دے اندر جا کے سلام عرض کریے. کیونکہ رب نے نبی ایڈا کریم عطا فرمایا ہے، سارے ہی تھکیویں لے جاندے نے جدوں پہلی نظر مصطفیٰ دے گنبد تے پیندی ہے، ساری تھکاوٹاں لے جاندیاں نے. جب مسجد نبوی کے مینار نظر آئے، پتہ نہیں کیڑی کیفیت ہوندی ہے، وہ جناب والا بندے دا دل کردا ہے میں اڑ کے حضور دی بارگاہ دے اندر چلا جاواں. جدوں پہلی نظر حضور دے مسجد نبوی دے میناراں تے پیندی ہے، جدوں حضور دے سبز گنبد دی زیارت ہوندی ہے، او ساریاں چیزاں بھل جاندیاں نے، بس ایک ہی گل یاد رہندی ہے، دکھ درد کے ماروں کو کوئی غم یاد نہیں رہتے، جب سامنے آنکھوں کے وہ غم خار نظر آئے. سارے دکھ ختم، ساریاں بیماریاں ختم، سارے جناب والا پریشانیاں ختم، سارے درد جڑے نے ختم ہو جاندے نے جدو پہلی نظر حضور دے گنبد تے پیندی ہے. حضرات کیسا وہ سما ہوگا، وہ کیسی گھڑی ہوگی، جب پہلی نظر میری ان کے روزے پہ پڑی ہوگی. ہر چیز ختم، ساریاں بیماریاں مک جاندیاں نے جدو بندہ حضور دی بارگاہ دے اندر جاندا ہے. ایڈے کریم نبی، ایڈے کریم نبی اللہ نے عطا فرمائے نے. اس یار نو پتہ ہے کنیاں مشکلاں دے نال آیا ہے، اس یار نو پتہ ہے کنیاں پریشانیاں دے نال آیا ہے، اس یار نو پتہ ہے اے جناب والا کیویں روپیہ جوڑ کے میرے تک پہنچے آئے. اور نبی کرم بھی جدا فرما چھڑ دے دے، بندے نو ہر شے بھل جاندی ہے، بس ایک ہی یاد رہنا ہے، اوے مصطفیٰ دا بوا ہوے بندہ ساری زندگی گزار چھڈے. حقیقت بات ہے لوگوں، ربیع الاول دا مہینہ گج کے میرے آقا دا میلاد مناؤ، اوے زور لا کے میرے نبی دے نعرے لاؤ. ایسا کریم نبی اللہ نے دیتا ہے، او جیڑا کدی آ کے نواز دیندا ہے، کدی میرے ورگے گنہگاراں نو بلا کے نواز دیندا ہے. حقیقت بات عرض کرنا لفظاں دے اندر بیان کرنا بہت اوکھا. جدو مدینے نو چھڈیا جائے انسان دی روح نکل جاندی ہے، خالی جسم لے کے بندہ آوندا ہے. دنیا دے معاملات چل دے رہندے لیکن دل و دماغ ہر وقت حضور دی بارگاہ دے اندر. اج 8 دن گزر گئے، پچھلے جمعہ والے دن رات 11 بجے میں اپنے گھر پہنچیا. اس ٹائم تو لگ کے ہن تک چلدا انہاں بازاراں دے اندر، لیکن دل بھی مدینے دے اندر ہے، دماغ بھی مدینے دے اندر ہے.
پہلی دفعہ مصطفیٰ دی بارگاہ دے اندر سلام عرض کرن واسطے داخل ہویا، بابو سلام دے وچوں اندر داخل ہویا، اگے دو لائناں لگیاں ہوندیاں نے، ایک لائن میرے مصطفیٰ دیاں جالیاں دے بالکل قریب ہوندی ہے، اور ایک لائن جیڑی ہے پراں دیوار دے نال ہوندی ہے۔ زیارت کرن والیاں دا رش ہوندا ہے سلام عرض کرن والیاں دا، اس واسطے انہاں دو لائناں لگائیاں، ایک حضور دے مواجہ شریف دے بالکل قریب، اور ایک وچ کنات جی لا کے تے اگلی سائڈ تے نظر اوتھوں بھی آوندا ہے تے نظر اوتھوں بھی آوندا ہے۔ 3 دن گزر گئے، واری دیوار دے نال آوندی ہے پئی، قریب نہیں ہوندا پیا۔ 3 دن گزر جان تو بعد جدو چوتھا دن آیا نا، دل کیتا کہ اج جیڑی قریب والی لین ہے او دے وچ جانا ہے۔ جس وقت ہون لگا ادھر تے اگے ایک سپاہی کھڑا سی شرطا، انہیں مینوں بازو تو پھڑ کے تے تکا دے کے دوسری لین دے وچ سٹھیا، انہیں کہا ادھر نہیں جانا اس لین دے وچ آ۔ حضرات میرے دل دی کیفیت خاموشی، کیونکہ وہ بارگاہ ہوے کہ جتھے اچھی ساہ لینا بھی گناہ ہے، خاموش ہو کے حضور دی بارگاہ دے اندر گزر گیا، دور والی لائن دے وچوں ہو کے گزر گیا دیوار دے نال نال۔ اثر تو بعد دا ویلا نماز ادا کر کے تے میرا معمول سی میں نبی پاک دے گنبد دے سامنے جا کے بہ جاندا سا۔ حضرات دل دے وچ خیال آیا کہ کیوں نہ تھوڑا قریب ہو کے بواں، جدوں قریب ہو کے کھڑا ہویا نا تو لوگ کولوں گزردے نے پہ بابو سلام نال ہی سلام عرض کرن واسطے حضور دی بارگاہ دے اندر۔ پھر خیال پیدا ہویا کہ قریب ہو کے کھلوتا ہے، سارے لوکی لنگ دے نے پہ، تو کیوں نہیں جاندا پیا، کیوں نہیں جاندا پیا؟ بغیر ارادے تو انہاں دے نال ہو گیا، جانا ما پیا۔ ساری لائن دیوار والے پاسے لگی ہے، ساری دنیا ادھروں جاندی ہے پئی، لوگوں ممبر مصطفیٰ دے اوتے بیٹھ کے عرض کرنا، واللہ خدا دی عزت دی قسم ہے جیڑے ویلے اس فقیر دی واری آئی اسے سپاہی نے باہ تو پھڑ کے آکھن لگا تسی اس پاسیوں دی آ جاؤ، ادھروں دی آؤ، حضور دے قریب تو تسی گزرو گے۔ واللہ جس نے صبح تکے دے کے دور کیتا او نہیں اثر تو بعد مصطفیٰ دے قریب کیتا۔ دل دے وچ خیال آیا اے تو نہیں کرتا پیا، میرا قریب جاندا ہے کڈا اوکھا ہو کے آیا ہے، میرے نبی نو پتہ ہے اینو دور تو نہیں گزارنا، اے میرے مصطفیٰ نے مینوں اپنے قریب کیتا ہے۔ میرے نبی نو پتہ ہے کہ کیڑے غلام دے نال کی ہوندا ہے پیا، اور میرے آقا جان دے نے۔ حضرات پھر دل دے وچ خیال سی اے بھی عرض کراں گا حضور دی بارگاہ دے اندر، اے بھی عرض کراں گا، 100 سوال سن کہ حضور دی بارگاہ چ اے بھی عرض کراں گا، اے بھی دعا منگاں گا، اے بھی دعا منگاں گا۔ لوگو جس وقت قریب ہویا نا، چلدا جانا وا چلدا جانا، حضور دے مواجہ شریف دے بالکل قریب، قبر اطہر دے بالکل قریب، جالیاں مبارکہ دے قریب ہویا، ہر شاید دماغ چوں نکل گئی، کوئی سمجھ نہیں لگی، اینا کو جلویاں دے اندر گم ہو گیا، بس اینا پتہ ہے مصطفیٰ دیاں جالیاں سن تے بندے نے ہاتھ بننے سن تے زبان تو ایک ہی کلمہ نکلیا، میری جان آپ پر قربان یا رسول اللہ۔ ہاں بس اے کلمہ جدو حضور دی بارگاہ سلام عرض کر کے باہر نکلے ہاں، 2 تو 2.5 گھنٹے تک میری کیفیت انج دی سی، میں کسی نال گل نہیں کر سکیا، بس اے یاندا رہا میری جان آپ پر قربان یا رسول اللہ، میری جان آپ پر قربان یا رسول اللہ، میری جان آپ پر قربان یا رسول اللہ۔ او کیوں نہ آندا، میرے مصطفیٰ نے ویکھیا سی جنوں سویرے تکے مار کے پرا سٹھیا، اونوں میرے نبی نے کنج اپنے قریب کیتا ہے، انہوں میرے نبی نے کیویں اپنے قریب کر لیا۔ حضرات گرامی اتنے کریم نبی، اتنے کریم نبی، اتنے کریم نبی، حضرات مصطفیٰ دے روزے دے سامنے کھلو کے میں مشاہدہ کیتا ہے، لوگ کی خیالی تصور دے اندر تصویرہ بنا بنا کے بے شک پاویں سوشل میڈیا پر چھڈن، پر میرے نبی دے گنبد دا سایہ اج بھی کوئی نہیں ہے۔ 12 بجے دوپہر بھی جا کے ویکھیا،
ظہر تو بعد بھی جا کے ویکھیا ہے، اثر تو بعد تے رہندا ہی ادو سا نا جدو سائے لمبے ہوندے نے، اثر تو بعد زیادہ سایہ لمبا ہو جاتا ہے کیونکہ سورج ایک پاسے ہوندا ہے، ادو بھی ویکھیا ہے میرے نبی دے گنبد دا سایہ کوئی نہیں ہے گا۔ تے دوجی گل اے وے کہ میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام آپ دے گنبد خضرا نو اللہ نے اج بھی وہ شان عطا فرمائی ہے، کائنات دے دربار پھر کے ویکھ لو، کائنات دیاں مسجداں پھر کے ویکھ لو، مدینے دیاں مسجداں بھی پھر کے ویکھ لو، مکے دیاں مسجداں بھی پھر کے ویکھ لو، ہر ایک دے گنبد دے اوتے کبوتر بیٹھے نظر آؤ گے، ہر ایک دے گنبد دے اوتے چڑیاں تے کاں بیٹھے نظر آؤ گے، ہر ایک دے گنبد دے اوتے کوئی نہ کوئی جانور بیٹھا نظر آئے گا، کسی نے وٹھ کیتی ہوئے گی، کوئی جناب کٹا تے مٹی پیا ہوئے گا، پر میرے نبی دا گنبد خضرا ہوے کہ جدے اوتے بہنا تے بڑی دور دی گل ہے، 1450 سال گزر جان تو بعد اج بھی میرے مصطفیٰ دے گنبد دے اتوں بھی پرندہ کوئی نہیں لنگدا، میرے نبی دے سبز گنبد دے اتوں بھی اج بھی پرندہ کوئی نہیں گزردا۔ تے پھر اوتھے مینوں میرے نبی دی حدیث یاد آئی کہ جدوں میرے آقا ظاہری طور تے حیات سن، رب کائنات نے اپنے محبوب دے جسم دے اتے ایک مکھی دا بہنا بھی گوارا نہیں کیتا، جس رب نے نبی دی ظاہری زندگی دے اندر جسم پاک دے اتے ایک مکھی نہیں بہن دیتی، اور رب اج نبی دے گنبد دے اتے کوئی جانور بھی نہیں بہن دینا، او خدا اج نبی دے گنبد دے اتے کوئی جانور بھی نہیں بہن دیندا۔ حضرات کیفیت بندے دی انج دی ہو جاندی ہے کہ دل کردا ہے راتاں بھی ایتھے گزر جان، دن بھی ایتھے گزر جان، ساری زندگی جیڑی ہے ایتھے ہی گزر جائے، تے چپ کر کے ہاتھ بن کے بندہ جیڑا وہ کھلوتا رہے تے بس ایک ہی عرض کرے کملی والے آ کدی موت مدینے دے وچ آ جائے تے دفن ہون واسطے جگہ جنت البقیع دے اندر مل جائے۔ وہ ایسا قبرستان ہے جنت البقیع شریف دا، میں 2 دفعہ گیا صرف جنت البقیع شریف دے اندر، کیوں میری پتہ نہیں ایک غیرت سی جنہیں گوارا نہیں کیتا، اس واسطے کہ اس قبرستان دے اندر میرے نبی دے جگر دا ٹکڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی پیاری بیٹی جناب حضرت فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ آرام فرمانے، اس قبرستان دے اندر حضرت عثمان غنی آرام فرمانے، اس قبرستان دے اندر امام حسن آرام فرمانے، اس قبرستان دے اندر میرے نبی پاک علیہ السلام دے بیٹے آرام فرمانے، اس قبرستان دے اندر ایسیاں عظیم ہستیاں آرام فرمانے، ام المومنین حضرت امی عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالیٰ عنہ، آپ جیسیاں ہستیاں اس قبرستان دے اندر آرام فرمانے۔ دل نہیں کیتا بار بار جان تو کہ او تھلے آرام کر دے ہون تے اسی اتے جتیاں لے کے چل دے ہوئیے، اس واسطے بار بار نہیں گیا، صرف 2 دفعہ گیا ماں تے ایک چیز جیڑی میں ویکھیے پہلے پڑھی سی سنی سی اکھاں نال ویکھ کے آیا۔ حضرات ساڈے قبرستان چ کیڑے لبن گے، ساڈے قبرستان چ مکوڑے ہوندے نے، ساڈے قبرستان چ طرح طرح دے نقصان پہنچان والے جانور ہوندے نے، اس قبرستان دے اندر اتنا بڑا قبرستان ہے کہ او دے وچ ایک کیڑا بھی تانوں نظر نہیں آئے گا۔ جنت البقیع شریف دے اندر ایک کیڑا بھی نظر نہیں آئے گا، کیوں او قبرستان جنتیاں دا قبرستان ہے، او قبرستان اونا دا قبرستان ہے جڑے ہر وقت گنبد خضرا دے قریب رہندے نے، جڑے ہر وقت حضور دی بارگاہ دے اندر قریب رہندے نے، تے ساڈے ورگا تے گنہگار جدو جاندا ہے پھر نبی دا روزہ ہی بس ویکھدا رہندا ہے نا، پھر حضور دی بارگاہ دے اندر بس کھڑا ہو کے اے عرض کردا رہندا ہے سونیا جدو مراں تے سونے آیا جاوی، جدو مراں تے سونے آ جاوی، سونا مکھڑا یار بھی کھا جاوی، سونا مکھڑا یار بھی کھا، نالے کلمہ آپ پڑھا جاوی، پڑھیے لا الہ لا الہ
بارگاہ دے اندر 1450 سال گزر جان تو بعد بلکہ 1500 سال اے 1500 سالہ جشن ولادت مصطفیٰ ہے۔ اے ربیع الاول شریف جڑا آیا ساڈے کول 12 ربیع الاول شریف نو میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دا 1500 سالہ جشن میلاد ہے۔ 1500 سالہ جشن میلاد 1500 سال گزر جان تو بعد میرے ورگے گنہگار دی اے حالت ہے کہ جدو حضور دی بارگاہ دے اندر پہنچنے اپنی کیفیت بھول جاندی ہے، ہر چیز ختم ہو جاندی ہے، کچھ بھی یاد نہیں رہندا، بس انجی سمجھ لو کہ پھر یاد نہیں کیا کیا انوار نظر آئے جب سامنے آنکھوں کے سرکار نظر آئے۔ اج اسی گنہگار انیاں سالاں تو بعد بھی جائیے تے حضرات سانو کچھ بھی یاد نہیں رہندا، مصطفیٰ دے روزے دیاں جالیاں دے جلویاں دے اندر اسی اینے گم ہو جانے اج ساڈا اے حال ہوندا ہے، پھر اونا صحابہ دا کی مقام ہوئے گا جڑے ہر وقت رہندے ہی مصطفیٰ دے کول سن، جڑے ہر وقت رہندے ہی حضور دی بارگاہ دے اندر سن۔ اور پھر مسجد نبوی شریف دے اندر اس جگہ دی میں زیارت کی تھی جدا بہت کم لوگاں نو پتہ ہے۔ 36 نمبر گیٹ تو ان ہوئیے جڑا دروازہ جڑا ہے وہ تو گزریے نا باہر نو تے سیدھا میدان احد والی سائڈ تے جاندا ہے۔ احد پہاڑ سامنے نظر آندا ہے اور احد پہاڑ او پہاڑ ہے جدے متعلق میرے آقا فرمایا اے میرے نال پیار کردا ہے تے میں اے دے نال پیار کرنا۔ حضور فرمایا اے احد او وے جیڑا میرے نال پیار کردا ہے میں اے دے نال پیار کرنا۔ رب فرمایا سی کملی والیا اگر تو چاہویں تے میں سارا احد پہاڑ سونے دا بنا دیاں۔ میرے مصطفیٰ نے فرمایا یا اللہ مینوں احد پہاڑ جنہ سونا نہیں چاہیدا بلکہ اپنی امت دی بخشش چاہیے۔ میرے حضور نے فرمایا اے احد پہاڑ میرے نال پیار کردا ہے میں اے دے نال پیار کرنا۔ اور احد ایسا پہاڑ ہے جنوں اللہ نے چلن دی بھی طاقت دیتی ہے، جنوں اللہ نے بولن دی بھی طاقت دیتی ہے، جنوں اللہ نے سنن دی بھی طاقت دیتی ہے، جنوں اللہ نے ویکھن دی بھی طاقت دیتی ہے، پر او ہر طاقت ہون دے باوجود بولدا بھی نہیں جناب والا، ویکھدا بھی نہیں، ہر طاقت ہون دے باوجود اوتھوں چل کے جاندا بھی نہیں کدھرے، کیونکہ کائنات والے نو دستا لوگو میں پہاڑ ہو کے مینوں رب ساریاں ہی طاقتاں دتیاں نے، میرا دل نہیں کردا میں مصطفیٰ دا بوا چھڈ کے جاواں۔ او بابا جتے پتھراں دا دل نہیں کردا نبی دا بوا چھڈ کے جائیے، اوتھے میرے ورگے گنہگار دا کیویں دل کر سکدا ہے کہ یار دا آستانہ چھڈ کے ٹر جائیے، مصطفیٰ دا بوا چھڈ کے ٹر جائیے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں 36 نمبر دروازے تو اندر آئیے نا تے اگے 21 اور 22 نمبر دروازہ ہے مسجد نبوی شریف حال دا، جی میں ساڈی مسجد دا باہر والا مین والا گیٹ ہے تے اگے 3 دروازے لگے نے، ایویں 36 نمبر مین گیٹ ہے، اگے پھر دروازے نے، انہاں دروازیاں تے نمبر لکھے نے 21 اور 22 اور 23 نمبر، انہاں دروازیاں تو اندر داخل ہوئیے نا تے اوتھے جڑا پہلا قلین وچھیا ہے اس قلین دے تھلے 2 گول دائرے لگے نے، او گول دائرے او نے جڑے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا باغ ہوندا سی، میرے نبی عصر دی نماز پڑھ کے انہاں باغ دے وچ آ کے اس کھوہ دے وچ اپنیاں لتاں لمکا کے بہ جاندے سن۔ ایک دن میرے آقا بیٹھے ہوئے نے، دروازہ کھٹکیا باغ دا، میرے آقا نے فرمایا طلحہ دروازہ کھولو، جیڑا بوئے تے ہوئے انہوں جنت دی بشارت دے چھڑ، جیڑا دروازے تے ہوئے۔ میں 12 سیکنڈ دی ویڈیو بھی وہ بنائی ہے کیونکہ وہ بڑا لک کے بنانی پیندی ہے، اتنے انہاں ڈیوٹی لگائی ہے، کوئی 3-4 عربی بیٹھے ہوئے نے تو کوئی بندہ جناب ویکھے نا قلین بچھا کے اس قلین دے ایس پاسے بھی جتیاں والا ڈبا رکھے ہے، ایس پاسے بھی جتیاں والا ڈبا رکھے ہے۔ اسی 2 بندے ساں، پھر ایک نو میں کہا تو پرا کرتے میں بنا لینا، وہ میں 12 سیکنڈ 2 گول دائرے لگے نے اور ایک گول دائرے دے اوتے لکھیا بھی ہے حاضی بیری حضرت طلحہ رضی اللہ تعالیٰ وہ ایسی جگہ ہے جتے حضور بیٹھے سن، دروازہ کھڑکیا، میرے آقا فرمایا بوا کھولو، جیڑا آوے انہوں جنت دی بشارت دے دیو۔ جدو دروازہ کھولیا تے اگے حضرت صدیق اکبر موجود سن،
پھر دروازہ بند ہویا، پھر دروازہ کھڑکیا، میرے آقا فرمایا بوا کھولو، جیڑا آوے انہوں جنت دی بشارت دے دیو۔ حضرات پھر بوا کھولیا، اگے جناب حضرت عمر فاروق موجود سن، پھر دروازہ کھڑکیا، پھر کھولیا، اگے حضرت عثمان غنی موجود سن، پھر دروازہ کھڑکیا، پھر کھولیا، اگے حضرت مولا علی موجود سن۔ میرے آقا نے ساریاں نوں جنت دی بشارت عطا فرما چھڈی سی۔ جتوں داخل ہوئیے حضور دی بارگاہ دے اندر، جس جگہ دا نام باب السلام ہے، یعنی سلام والا دروازہ، حضور دی بارگاہ سلام عرض کرن واسطے جتوں داخل ہوئیدا ہے، اس دروازے والی جگہ دے اتے میرے کریم نبی دے پیارے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ دا گھر مبارک ہوندا سی۔ اس جگہ دے اتے حضور دے چچا دا گھر مبارک سی، اور میں اج بھی وہ جگہ ویکھ کے آیا، وہ اجے بھی انہاں کو سوراخ جڑا نا انہاں کو وہ موجود ہے، میرے کو ریکارڈ بھی ہے۔ حضرات گرامی وہ سوراخ ایسا ہے کہ جس جگہ دے اتے میرے نبی نے اپنے ہاتھ دے نال پرنالا لگایا سی، میرے مصطفیٰ نے اپنے ہتھاں مبارکاں دے نال او پرنالا لگایا سی۔ ایک وقت انجدہ آیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ اتوں دی گزرے، آپ نے ویکھیا کہ پرنالا جڑا ہے وہ جو پانی گردا پیا، لوگ مسجد جاندے نے تے انہاں دے اوتے چھٹاں پیندیاں نے، انہاں دے اوتے پانی ڈگدا ہے تے پریشانی ہوندی ہے۔ آپ سواری تے سوار سن، آپ نے وہ پرنالا سوٹی دے نال نہ اکھیڑ دیتا، لا دیتا۔ حضرت عباس گھر آئے، انہاں نوں دسیا گیا، حضرت عمر دی بارگاہ دے اندر گئے تے جا کے عرض کردے نے پیارے عمر دل میرا بھی کردا سی کہ اس پرنالے نوں لا چھڈا، کیونکہ لوکاں نوں تکلیف ہوندی ہے، مسجد دے وچ جان لگیا پانی پیندا انہاں دے اوتے چھٹاں پیندیاں نے، پر مجبور اس واسطے سا کہ میں نہیں سی لایا، میرے نبی نے اپنے ہاتھ نال لایا سی، میرے مصطفیٰ نے اپنے ہاتھ نال لایا سی۔ جدو جناب عمر نو اینا پتہ لگا نا، آپ نے فرمایا اس گل دا مینوں نہیں سی پتا، چل ہن میرے نال لے کے حضرت عباس نو آئے، فرمایا ہن میں سواری بننا وا، تسی میرے اوتے کھلو کے پرنالا اونجی لا چھڈو جویں میرے نبی نے لایا ہویا سی، اسی طریقے دے نال لگاؤ جس طرح میرے حضور نے پرنالا لگایا ہویا سی۔ اور پھر اس باب السلام دے نال ہی جناب حضرت ابو بکر صدیق دا دروازہ ہے، جناب صدیق اکبر دا بوا، آج بھی وہ لکھے ہے باب ابو بکر صدیق، اور اتنے لکھے ہے حاضی خوفت فی الابی بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، یعنی ابو بکر دی کھڑکی ہے، اوتھے جناب صدیق اکبر دا گھر، اے پرانی مسجد نبوی ہے، چھوٹی مسجد نبوی، اے دے اندر ممبر رسول بھی ہے، اے دے اندر محراب رسول بھی ہے، اے دے اندر استن حنانہ بھی ہے، اے دے اندر جناب عثمان غنی دا ممبر بھی ہے، اے دے اندر جناب صدیق اکبر دا ممبر بھی ہے، اے دے اندر جناب والا صحاب صفہ دا چبوترا بھی ہے، اے دے اندر او مقام بھی ہے جتے امام حسن و حسین بہ کے کھیڑ دے ہندے سن، اے دے اندر باب جبریل بھی ہے، اے دے اندر باب حضرت فاطمہ الزہرا بھی ہے، اور اے دے اندر ہی حضرت عباس دا گھر بھی ہے، اے دے اندر ابو بکر صدیق دا گھر بھی ہے، اور ایسے مسجد دے اندر میرے نبی جتے آرام فرمانے حضرت امی عائشہ صدیقہ پاک دا حجرہ بھی موجود ہے۔ اے پرانی مسجد نبوی، چھوٹی مسجد نبوی، ہر شے اے دے وچ موجود ہے، ریاض الجنہ بھی اے دے اندر، جدے متعلق میرے آقا فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، میرے ممبر تو لگ کے میرے حجرے تک جڑی جگہ ہے جنت دی جگہ ہے، اے جنت دی کیاری ہے، جنت دا باغ ہے، جیڑا اوتھے نفل پڑھے وہ انج سمجھے انہیں جنت وچ نفل پڑھے ہیں۔ حضرات گرامی پہلے کھلا کام ہوندا سی، ہن انہاں پرمٹ بنا دیتا ہے، ایک موبائل تے ایپ ڈاؤن لوڈ کرنی پیندی ہے، نسک ایپ، او دے وچ اکاؤنٹ بنا کے اجازت لینی پیندی ہے ریاض الجنہ دے وچ نفل پڑھن واسطے، ٹھیک ہے، جنوں اجازت ملے او اوتھے نفل پڑھدا ہے، اوتھے پھر ٹائم لکھیا ہوندا ہے کہ اینے بجے تہاڈا ٹائم ہے، اینے بجے تسی آ کے نفل پڑھ سکتے، بڑیاں لمبیاں لائناں لگیاں ہوندیاں نے، وہ جدو ٹائم ہوندا ہے نا بندہ جاندا ہے اندر جا کے جدو نفل پڑھدا ہے نا ریاض الجنہ دے اندر، جس وقت ریاض الجنہ چ نفل پڑھدا ہے وہ دنیا دے اوتے مصطفیٰ دی مسجد چ نفل نہیں پڑھدا، بلکہ جناب والا اور رب دی جنت دے اندر نفل پڑھدا ہوندا ہے، کیونکہ جدو میرے آقا فرمایا ہے جنت ہے،
اور حضور نے فرمایا اینی کو جگہ جیڑی ہے قیامت والے دن جنت وچ اٹھا لی جائے گی وہ ریاض الجنہ اوتے 2 نفل یا 4 نفل مر کے پڑھن دیندے نے 2 یا 4 نفل پڑھن دیندے نے سلام پھیر دیاں سار بندہ سر تے کھلوتا ہوندا ہے باں تو پھڑ دے نے تے جناب چک کے آندے نے چلو جی باہر ٹائم ختم ہو گیا ہے پچھلیاں نو باری دیو پچھلیاں نو باری دیو حضرات گرامی تواڈیاں دعاواں دی برکت دے نال میرے نبی نے اینج دا کرم فرمایا ریاض الجنہ دے اندر اس غلام نو پونا گھنٹہ بہن دا موقع ملیا ہے پورے 45 منٹ بیٹھا رہا وہاں نفل بھی پڑھتا رہا نفلوں تو علاوہ بھی بیٹھا رہا کسے نہیں اٹھایا 18 نفل اس ریاض الجنہ دے وچ بہ کے آخری 2 نفلوں دے اندر پورے ادھے سپارے دی تلاوت کر کے مصطفیٰ دی بارگاہ دے اندر یہی دعا کیتی سی کملی والے جڑے آ گئے نے انہاں نو بار بار بلا جڑے نہیں آئے انہاں نو ایک باری ضرور بلا اپنے بولے رب دی بارگاہ دے اندر حضور دی بارگاہ دے اندر یہی دعا کیتی ہے حضرات ایسا بوا ایسا مقام کدی نہیں لب سکدا ایسا نبی اسی تے جناب والا جنی مرضی اللہ لمبی زندگی دے چھڑے نا جنہ میں شکر ادا کردے رہیے اونا ہی تھوڑا ہے رب نے جیڑا احسان اپنا محبوب دے کے ساڈے اوتے کر چھڑیا ہے اللہ نے جیڑا احسان اپنا یار دے کے ساڈے اوتے کر چھڑیا ہے تے میں پہلے عرض کیتا ہے جے رب دا گھر کعبہ ویکھو مثال او دی بھی کوئی نہیں ملدی جے مصطفیٰ دا در ویکھو تے مثال او دی بھی کوئی نہیں ملدی جے رب دے گھر دی زیارت کرو تے جناب والا اونج دا بھی کوئی نہیں جے مصطفیٰ دے در دی زیارت کرو تے اونج دا بھی کوئی نہیں او دے تے پہلی نظر جائے حضرات جیڑی دعا منگیے رب قبول فرما لیندا ہے ایتھے جیڑا آ جائے اللہ انہوں جنت عطا فرما چھڑدا ہے حضرات جیڑا پہلی نظر کعبے دے اوتے پا کے اکھ چمکن تے بغیر دعا منگے رب او دعا کبھی بھی رد نہیں کردا تے جیڑا مصطفیٰ دے بوئے تے ٹر جائے رب انہوں دنیا تے جنت دے نظارے کروا چھڑدا ہے اللہ انہوں دنیا تے آخری بات عرض کرنا پوری مسجد نبوی شریف میں باقاعدہ کتاباں دے وچ پڑھ کے تحقیق دے نال گیا سا پوری مسجد نبوی شریف جس جگہ دے اوتے مسجد ہے نا وہ سارے صحابہ تے اہل بیت دے گھر نے اور مسجد نبوی شریف دے اندر جس جگہ دے اوتے واش روم بنے نے نا جتھے جتھے بھی واش روم بنے نے اے روٹین ہے ایک واش روم ایتھے بنیا یعنی کہ سارے ایک او اگے جا کے بنیا ایک اگے جا کے او نمبر لگے ہوئے نے اینے نمبر واش روم اینے نمبر ساری مسجد نبوی جتھے جتھے مسجد او صحابہ تے اہل بیت دے گھر نے جتھے جتھے واش روم بنے نے او سارے منافقین دے گھر ہوندے سن وہ سارے منافقاں دے گھر ہوندے سن اور کعبے دے اندر بھی مکے دے اندر بھی جتھے جتھے واش روم بنے نے وہ سارے کفار مکہ دے گھر ہوندے سن ابو جہل دا جتھے گھر سی میں وہ بھی جگہ ویکھیے 3 منزلہ واش روم ہے 3 منزلہ لیٹرینا اتنے بنیاں نے جتھے ابو جہل دا گھر ہوندا سی میں کہ بڑی گل ہے باقیاں دے اوتے تے جناب صرف تہ خانے دے وچ واش روم نے اتوں جگہ جڑی ہے بالکل ٹھیک ہے ایک کوٹھا جہا چھتیا پتہ لگدا ہے کہ اے جگہ جڑی ہے واش روماں دی ہے پر جڑا جاہلاں دا سردار تے کافراں دا باپ ابو جہل سی او دے اوتے انہاں 3 منزلہ واش روم بنائے نے پتہ لگے اے اودوں وی گندیاں دا سردار سی تے اج وی اے گندیاں دا سردار اج بھی ہے جناب انہاں دا سردار ہی ہے جس جگہ تے واش روم اور پھر انہاں دے بالکل سامنے 9 نمبر واش روم جڑے نے نا ابو جہل حمام انہاں نو کہندے نے انہاں دے بالکل سامنے ایک ایسی جگہ ہے جتے ٹائل دا جناب والا ڈیزائن بدلیا ہویا ہے او ایسی جگہ ہے جتے حضرت خدیجہ الکبریٰ دا گھر مبارک ہوندا سی جتوں میرے نبی ہجرت کر کے گئے نے اور پھر وہ مسجد ویکھی ممبر رسول تے بہ کے گل کرنا حضرات عصر دی نماز بھی میں اوتھے پڑھی ہے ظہر دی نماز بھی میں اوتھے پڑھی ہے وہ مسجد جیڑی پلازے دے 3رے فلور دے اوتے وے رب دے گھر کعبۃ اللہ دے بالکل سامنے وہ پہاڑ ہوندا سی جس پہاڑ دے اوتے حضرت ابوبکر صدیق دا گھر ہوندا سی جتھے مصطفیٰ ہجرت والی رات سب تو پہلو تشریف لے کے گئے سی
تیسری منزل دے اتے انہاں مسجد بنائی ہے جتے جناب صدیق اکبر دا گھر سی. باقی ساری مسجداں جنیاں بھی اوتھے قالین جڑے نے اکو کلر دے نے, لیکن جڑی حضرت صدیق اکبر دی مسجد ہے او دے وچ قالین جڑا ہے او سبز کلر دا بچھیا ہویا ہے. اے دی وجہ پتہ کی ہے؟ اے دی وجہ اے وے کہ جدو آقا ہجرت والے دن دوپہر دے ٹائم ابو بکر نو دسن آئے سن کہ اج رات نو جانا ہے, ادو میرے نبی نے اپنے اتنے سبز رنگ دی چادر لئی ہوئی سی. ادو میرے حضور نے سبز چادر لئی سی. اس مسجد دے اندر کعبے تو بعد اور مصطفیٰ دے بوبے تو بعد اگر کسی جگہ تے زیادہ سکون ملتا ہے تو مسجد ابو بکر صدیق دے اندر زیادہ. اللہ تبارک و تعالی سارے نو اپنے اور اپنے محبوب دے در دی بار بار حاضری نصیب فرمائے. وما علینا